اللہ پاک نے ارشاد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اللہ نے حکم دیتا ایمان لے آؤ اللہ تے اور اللہ دے رسول تے۔ بولو ذرا کدے کدے تے ایمان لے آنا؟ اللہ اور اس دے رسول تے۔ اس حکم تو بعد اللہ پاک اگو فرماندا ہے وَتُعَزِّرُوا، عزت کرو میرے رسول دی، وَتُوَقِّرُوا، توقیر کرو مصطفیٰ کریم دی۔ ایمان کدے کدے تے لے آنا؟ اللہ تے اور اللہ دے تے، عزت کدی کرنی؟ رسول دی۔ توجہ نہیں نا اسی واسطے تسی سوچی پہ گئے ہو۔ پھر میں ریپیٹ کر دیاں لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، ایمان اللہ تے بھی لے آنا ہے اللہ دے، وَتُوَزِّرُوا، عزت رسول دی کرو، وَتُوَقِّرُوا، توقیر رسول دی کرو۔ ایمان دوما تے، عزت رسول دی۔ ایمان اللہ تے اللہ دے رسول تے، توقیر رسول دی۔ حکم دین والا اللہ ہے۔ ہن رب نو عرض کریے مولا تیرا حکم ہے ایمان اللہ تے بھی لے آنا ہے، یعنی تیرے تے بھی اور تیرے رسول تے بھی۔ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، عزت اور توقیر مصطفیٰ دی کرنی۔ یا اللہ اپنی عزت دا حکم کیوں نہیں دیتا؟ قدرت دی آواز آئی اس واسطے میں خالق ہاں، میں نو پتہ ہے میں مخلوق دے کرتوتاں تو واقف ہاں، میں نو پتہ ہے جدوں بھی رولا پینا میریاں رکعتاں تے نہیں پینا، یار دیاں صلاتاں تے پینا۔ بھئی اس واسطے میں دس دیتا وَتُوَزِّرُوهُ، عزت رسول دی کر، وَتُوَقِّرُوا، توقیر مصطفیٰ دی کر۔ دوویں ضمیراں رسول وال لوٹ دیاں۔ مفسرین فرماندے ہیں تعزیر بھی عزت اور توقیر بھی عزت، مانا دوواں دا ایک۔ ماشاءاللہ پڑھے لکھے چہرے میں محسوس ہو رہے ہیں۔ مانا دوواں دا عزت ہے، اور دوویں عربی دے لفظ میں توزر بھی عزت، توقیر بھی عزت۔ جویں محبت عربی دا لفظ ہے، اے پیار، محبت عربی دا لفظ ہے، مودت بھی عربی دا لفظ ہے، لیکن دوواں دے مانے ایک نے، لیکن انہاں دے اگو جیڑا انداز ہے نا او دے فرق ہے۔ ایک محبت او پیار ہے، اس پیار دا انداز ہے وے کہ اگر میرے نال کوئی پیار کرے نا، محبت کرے، میں رواں یا نہ رواں او زندہ رہے گا، میں مر جاواں او نال مردہ نہیں۔ تے مودت او پیار ہے کہ جدے نال کیتا جائے اس تو بغیر محب بھی رہ نہیں سکتا۔ محبت مودت دوویں پیار نے، لیکن دوواں دی کوالٹیاں فرق ہے۔ اسی طرح توزر اور توقر دوواں دا معنی عزت ہے، لیکن اگو کوالٹیاں فرق ہے۔ فرق یہ توزر او عزت ہے جڑی ظاہری ہوئے، جڑی منہ تے ہوئے، تے توقر او عزت ہے جڑی دل وچ ہوئے۔ رب نے آکھیا وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، تعزیر بھی رسول دی کر، توقیر بھی رسول دی کر۔ یعنی رب آکھیا کلمے پڑھ کے منافقت نہ کریں، لباں تے بھی اظہار مصطفیٰ دا ہوئے، دل وچ بھی اقرار مصطفیٰ دا ہوئے۔ پھر اگلا حکم دیتا وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا، پھر فرماندہ صبح شام میری پاکی بول۔ پہلے کی کرنا؟ عزت کرنی رسول کریم دی، تعزیر کرنی، تے پھر اگلا کام کرنی میری تسبیح پڑھ۔ ہن چاہیے تے اسی رب فرماندا پہلے میرا نام جپ، میری تسبیحاں پڑھ، پھر مصطفیٰ دی عزت کر۔ نہ رب نے دسیا پہلے عزت مصطفیٰ، پہلے توقیر مصطفیٰ، دونوں چیزاں مقدم نے، تسبیح مؤخر رکھی۔ یعنی دسیا کہ جب تک میرے یار دی عزت نہیں تسبیح کیڑے کھاتے دی، تیری عبادت کس کھاتے دی؟ جب تک مصطفیٰ دی عزت نہیں۔ ابلیس 7 لاکھ سال عبادت کیتی، 80,000 سال بیت المعمور دا طواف کیتا، 7 لاکھ سال فرشتیاں نو درس دیتا شیطان نے، بیت المعمور دا خطیب سی، جنت وچ قیام سی، لیکن رب نے فرمایا آدم نو سجدہ کر۔ ہر فرشتے نو حکم سی وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، سارے فرشتے جھک گئے سوائے ابلیس تھے، او نہیں جھکیا۔ اللہ پاک نے فرمایا یا ابلیس ما منعک اللہ تسجد اذ امرتک، اے ابلیس ہمیشہ میرے حکم تے جھکن والے آج کیوں رکے ہیں؟ آکھن لگا مولا اپنے سجدے دا حکم دے، پتھراں دیاں گرم چٹاناں تے کراں، اگ دے انگاریاں تے کراں، کنڈیاں تے کراں، لیکن میں انہوں سجدہ نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ آکھے لم اقل لی اسجد لبشر، اے بشر ہے، میں بشر نوں سجدہ نہیں کرنا۔
پہلا نبی آدم تے پہلے نبی نو بشر آکھیا شیطان، نتیجہ نکلیا نبی نو بشر آکھنا اے دا موجد شیطان سی. سمجھ نہیں آئی تو میں کوشش کراں گا بھی کدھر مینوں پتہ لگ جائے بھی تسی چاہندے کی ہے. اینے تک اللہ کرے گا ان جی تقریر مک جائے گی. اجے بھی کئی بندے پریشان ہو کے حیران ہو کے دیکھ رہے ہیں. پریشانی لا کیا کو سبحان اللہ. مہربانی کرو یار محبت نال کیڈا بڑا اجتماع اور اتنا سالانہ پروگرام اور اتنا خرچ کر کے اتنے علماء اور ایک حسین گلدستہ تواڈے سامنے پیش کر دیں. بڑی اچھی گفتگو سی تسی سن رہے سو، لیکن میں چاہنا کہ میں کوئی انج دی گل کر کے جاواں کہ جڑی عقیدے دے طور تے کام آئے، گل پلے پوے. ایک بندے دا بھی عمل ہو گیا، میری بھی عاقبت سنور جائے گی تے جنہ خرچہ کیتا ہے مرد دم تک بلکہ قبر دے وچ بھی انہاں نوں اجر ملدا رہے. تے تہاڈی پوری پوری توجہ میرے وال، جتھے جتھے بچے بیٹھے نا انہاں نوں محبت نال چپ کرا دے گا، باہر بھیج دے کیونکہ گپاں لا رہے ہیں آپس وچ، خاص کر اے دو بچے. ہن تسی پیار نال محبت نال خاموشی نال بیٹھ، نہیں تے وقو وق کر دینا. اللہ مرحبا. اے دو چار بندے جڑے سنن والے ذوق والے کدی اتنے میرے اگے سامنے اور آ جاندے نا، صرف 5-7 بندے مینوں سن لے، باقی مینوں ہزاراں دے مجمع دی ضرورت ہی نہیں. پیار نال محبت نال محبت نال. اے جڑے پیچھے تسی قبلہ اگے آؤ نا، ذرا آؤ اگے ماشاءاللہ. اتنے ذرا میرے نیڑے آؤ. بہت شکریہ ماشاءاللہ. آ جاؤ آ جاؤ. اللہ سلامت رکھے. ماشاءاللہ جی. اللہ تو انہوں قدم قدم تے برکتاں عطا فرمائے. اب مولویوں کو ڈریا نہ کرو، مہربانی کریا کرو. ہر کام وچ مولوی نو پیچھے رکھ دیو. ویاہ ہوئے تے مولوی نڈے دے نال بیٹھا ہوندا، تانوں پتہ تے جنازہ اگے پیا ہوئے تے اوتھے بھی سب تو نیڑے مولوی ہوندا. ادو بندے دی روح نکل جائے نا تے سکا پتر آکھدا ابا جی نو میں تے غسل نہیں دینا، بھائی ابا فوت ہو گیا، میں ہاتھ لایا تے میں بھی مر نہ جاواں. مولوی نو بلاؤ غسل دے. تے پھر مولوی تواڈے ایڈے اوکھے ویلے کام آندا تے ڈردے کیوں؟ آکھو محبت نو سبحان اللہ. گل کتے پہنچی؟ ابلیس سجدہ نہیں کیتا. آدھا جی میں نہیں کرنا. انا خیر منہ خلقتنی من نار، میں اگ دا بنیا، میں اس تو بہتر ہاں. وخلقتہ من طین، اے آدم تو مٹی دا بنایا، میں تے سجدہ نہیں کرنا. اللہ نے فرمایا فخرج منہا، چل نکل جنتوں باہر، چل نکل. 7 لاکھ سال عبادت. اچھا بندے تسی سمجھدار ہو، مینوں یہ دسو اللہ ہر شے دا علم رکھدا ہے؟ انہوں پتہ ہے نا، مثلا بچہ جمدا ہے، انہوں پتہ ہے کہ بھئی انہیں وڈا ہو کے کی بننا ہے. او کیونکہ آپ ہی لکھن والا، تقدیراں وہی لکھدا ہے. تے پھر جدوں انہوں پتہ سی بھئی ابلیس نے میری مننی نہیں، انہوں فرشتیاں دا امام بنایا کیوں سی؟ علم دی نفی نہیں، میں تے حکمت بیان کرانا. رب نو پتہ سی. لوگ آدھے نبی کو کل کا نہیں پتا. میں کہ بھئی رب کو تو پتا تھا، اس نے ماننی نہیں، انہوں پھر فرشتیاں دا امام بنایا کیوں؟ جنت وچ قیام دی جگہ دیتی کیوں؟ 7 لاکھ سال عبادت کردا رہا، رب نو نعوذ باللہ نہیں پتا. 80,000 سال بیت المعمور دا طواف کردا رہا، رب نو نعوذ باللہ نہیں پتا. رب نو پتا ہے. میں کیا مولا پھر ایڈی لمبی چھٹی دیتی کیوں؟ قدرت دی آواز آئی، آپ دیتی تاکہ انہوں نے پتہ لگے جڑے 17 سالاں دی عبادت کر کے آکھن میرے تو وڈا توحیدی کوئی نہیں. میں دس دیاں ادھر ویکھ، 7 لاکھ سال دا عبادت گزار ہوئے، جنت وچ قیام ہوئے، فرشتیاں دا امام ہوئے، میرے نبی دا بے ادب ہوئے، میں عبادت ٹھکرا دیاں گا، نبوت دا گلہ برداشت نہیں کراں گا. وہ عبادت کیسی کہ دل وچ بغض مصطفیٰ ہوئے. میرے سید اعلیٰ حضرت فرماندے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے. قبر جانا ہی نا تے میرے نبی نال عشق کر. اعلیٰ حضرت آدھے میں تے انج عشق کیتا کہ اس عشق دا داغ نشان بن گیا. لحد میں عشق رخ شاہ کا داغ، لحد قبر نو آدھے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے،
اور تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکیں جو یہ سراغ لے کے چلے۔ جنا بنے گی محبان چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے۔ یاد رکھی میرے نبی نال عشق کر، اللہ فرماندا عزت توقیر مصطفیٰ دی کر، پھر میری پاکی بول۔ ہن رب نے حکم دیتا، ہن ویکھنا اے وے کہ اللہ نو مننا کیوں۔ سیمپل دے طور تے ایک نمونہ ہوندا ہے نا اسلام وچ، نمونہ کی ہے؟ اسلام وچ نمونہ ہے صحابہ دا ایمان۔ کنہ دا ایمان؟ صحابہ دا ایمان۔ اللہ پاک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان انج لیا جی میں مصطفیٰ دے صحابہ ایمان لیا، پھر تو ہدایت یافتہ ہو جائے گا۔ ہن انہاں دا ایمان کیویں دا سی؟ مثلا مثال دینا کہ اگر یہی ایمان سی کہ نبی کر کچھ نہیں سکتا تو پھر قتادہ بن نعمان دی اکھ نکلی کعبے کو جا کے کیوں نہیں منگی؟ کیوں جی؟ حضرت ابو ہریرہ دا حافظہ کمزور سی، سجدے پہ کہ رب کو کیوں نہیں منگیا؟ میرے نبی دی بارگاہ چاندن بخاری دی حدیث ہے، یا رسول اللہ حافظہ کمزور ہے۔ آقا نہیں فرمایا بادام کھادے کر، دودھ پیتا کر۔ عرض کی تھی آقا حافظہ کمزور ہے، حضور فرمایا آ دیاں۔ جھولی کی تھی نا، میرے نبی فرمایا جھولی تھلے کر، تیری جھولی نکی یا محمد دی عطا بڑی وڈی ہے۔ چادر لے کے آ، اے ابو ہریرہ میرے کو چادر لے کے آ۔ کس واسطے آ رہے ہیں؟ حافظہ لین۔ تے کدی حافظے چادر چ لبدے ہیں؟ ہوندا کنا سارا نظر آیا کدی؟ محسوس ہوتا ایک بندہ ذہین ہویا کہ جی یہ حافظہ مضبوط ہے، حافظے دا حجم نہیں، وجود تو پا کے، لیکن یہ حقیقت ہے بھئی جڑی چیز وجود تو پا کے وہ منگن آ رہے، یا رسول اللہ حافظہ دیو۔ آقا فرماندے ہیں چادر لے کے آ۔ ہن چادر منگان دی کی ضرورت سی؟ ماشاءاللہ مہمان آ رہے ہیں، تھوڑا جا رستہ دے دو بزرگ، آپ سٹیج تے تشریف سٹیج ماشاءاللہ۔ اللہ ماشاءاللہ سیفی صاحب تشریف لے، اللہ پاک آنا قبول فرمائے، آلن و سالن، مرحبا صد مرحبا۔ بزرگ آگے میں اور ذوق آئے گا۔ اچھا ابو ہریرہ کی لین آئے؟ تہاڈا حافظہ بھی بڑا کمزور ہے، کی لین آئے؟ حافظہ لین آئے۔ آقا کی فرمایا کی لے کے آ؟ تے چادر منگان دی کی ضرورت سی؟ سرکار نے دیتا کیویں انج کر کے ہاتھ اٹھائے اور انج بک بھر کے چادر ہی داخل کی، تے چادر منگان دی ضرورت کی سی؟ چادر دی کی ضرورت سی؟ میں دساں کی ضرورت سی؟ جڑا میرا تخیل ہے، میرا خیال ہے کہ 14 صدیاں پہلے سرکار نے آکھا ابو ہریرہ حافظہ تے تینوں میں دینا ہے پر چادر لے کے آ، کیونکہ کل نو میرے نوکراں جانا داتا صاحب چادر لے کے، اے نہ جانا بابا فرید چادر لے کے، اے نہ جانا بابے بلے شاہ دے دربار چادر لے کے، اے نہ جانا میاں شیر محمد دے مزار تے چادر لے کے۔ لوگاں نے پوچھنا یہ کس کی سنت ہے؟ اس واسطے تو آج ہی لے آ، میں پکی مور لا دیاں تاکہ لوگاں نو پتہ لگ جائے چادر لے جانا صحابہ دی سنت ہے، عطا کرنا صحابہ دے پیر مصطفیٰ دی سنت۔ تو اس واسطے عقیدہ او جڑا صحابہ نے دیتا ہے، اسی اس عقیدے دی پیروی کرنی۔ اگر کوئی بندہ کسی دے ذہن چ ہوئے نا کہ اے اہل سنت و جماعت جڑا عقیدہ ہے اے 14ویں صدی دے مجدد اشاہ امام احمد رضا خان فاضل بریلی نے دیتا ہے، اے فاضل بریلی دا عقیدہ نہیں، اے صدیق اکبر دا عقیدہ ہے، اے فاروق اعظم دا عقیدہ ہے، عثمان غنی حیدر کرار دا عقیدہ ہے، تے سیدی اعلی حضرت امام احمد رضا خان نے اس عقیدے دا تحفظ کیتا جڑا عقیدہ سانو صحابہ کو لوگ انہوں نے اس عقیدے دا تحفظ کیتا۔ او عقیدہ کی سی؟ توجہ نال سننی، میں ابتدائی تانوں ترلا لیا کہ میری گفتگو سجے کھبے نہیں دیکھنا۔ عقیدہ میں تاجدار صداقت تو شروع ہونے ہیں، خلیفہ بلا فصل جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، میرے مصطفیٰ کریم علیہ السلام دا یار غار، رازدار، اعلان نبوت تو بھی 20 سال پہلے دا ساتھی، او دا عقیدہ سمجھ۔ بدر ہوئی نا جنگ بدر، تے بدر دے وچ
صدیق اکبر حضور نال تے سکا پتر کافراں نال عبد الرحمن بن ابی بکر. عقیدہ دساں جس وقت بعد عبد الرحمن نے کلمہ پڑھیا آپ دے بیٹے نے تے کلمہ پڑھن تو بعد آکے ابا جی بدر دی جنگ وچ تسی نبی نال تے میں کافراں نال میں کئی بار تلوار این چکی تے تھلے تسی آ گئے میں چپ کر کے پیچھے کر لی میرا ابا ہے. میں کئی مرتبہ ایک باری پھر آئے میں پھر تلوار ہٹا لی 2-4 باری تسی میری تلوار تھلے آئے لیکن میں تلوار چلائی نہیں بھی میرا باپ ہے. تے صدیق اکبر نے فرمایا پتر تو تے روک لئی سی تے میں کئی بار تیری تلوار تھلے آئے اللہ دی قسم ہے کدی ایک باری آندا نہ میری تلوار تھلے کدی تو میری تلوار تھلے آندا نا تے میں دسدا میری رشتہ داریاں کدے نال نے تے میری وفاداریاں کدے نال. اے صدیق اکبر دا عقیدہ. میرے نبی نے چندہ منگیا تبوک تے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ صحابہ نے اٹھاں دیاں قطاراں دتیاں. حضرت سیدنا عثمان غنی نے 13,000 بندے دا سر تو لے کے جتی دے تسمے تک دا ذمہ لیا. ہر کسی نو نبی پاک خیر و برکت دی دعا دیندے. عثمان غنی دے بارے چاہ دین مولا میں عثمان تے راضی ہو گیا تو بھی راضی ہو. ہر صحابی نو دعا دیندے لیکن ادھر صدیق اکبر لیٹ ہو گئے. باقیاں کو اتنا مال کے اٹھاں دیاں قطاراں لے آئے. صدیق کو لکھو گٹھڑی بنی پھر بھی لیٹ ہو گئے. لیٹ کیوں ہوئے؟ انہاں ایک کونا چھان ماریا کو گھر شاید بچے نے حتیٰ کہ جڑا لباس پایا سی وہ بھی اتار کے گٹھڑی چ رکھیا ٹاٹ کے کپڑے پائے. آپ کی صاحبزادی اسماء بنت ابی بکر سوئی لے کے آ کے ابا جی سوئی بھی رکھو کسی مجاہد دا کپڑا پھٹ جائے میری سوئی کپڑا سینے دے کم آ جائے. مومنہ دی ماں عائشہ صدیقہ نے والاں تے کنگھی کیتی جڑے کنگھی چ وال آیا کہ ابا جی یہ بھی رکھو. بیٹی والاں دا کی کرنا کہ کسی مجاہد دی سواری دی نکیل ٹوٹ جائے میرے وال بند کے جوڑنے آئے. اے مال لے کے میرے نبی دا یار مصطفیٰ وال چلیا تے آقا کریم ہر کسی نو بیٹھے بہ کے خیر و برکت دی دعا اور سرکار راضی ہو رہے ہیں ساریاں تے. لیکن جدو صدیق اکبر آئے نا میرے نبی کھڑے ہو گئے. میرے آقا کھلو گئے. سرکار نے فرمایا اے ابو بکر جلدی میرے قریب آ. جدو صدیق اکبر خلیفہ بلا فصل آقا دے قریب آئے سرکار جپا ماریا. صدیق نے گٹڑی پیش کی تھی کسے نو نہیں پوچھیا کہ ایڈیاں لمیاں قطاراں لے آئے گھر کی چھڑیا جے کیونکہ آقا نو پتا سی اے جڑے قطاراں لے آئے گھر کچھ نہ کچھ چھڑ کے آئے. ساریاں نو برکتاں دیاں دعاواں دتیاں. لیکن جدوں ابو بکر آئے آقا نے پوچھیا ماں اب کئی تالی اہلک یا ابا بکر. اے ابو بکر ہر شے چک کے لے آئے ہیں ذرا اے تے 10 گھر کی چھڑے. آواز کھولو گھر کی چھڑے. جناب ابو بکر صدیق نو آقا کریم نے فرمایا گھر کی چھڑے ایک گٹھڑی اور جڑے قطاراں لے آئے انہاں نو پوچھیا نہیں. صدیق نو پوچھیا جڑا ایک گٹھڑی سر تے رکھ کے لے آیا ماں اب کئی تالی اہلک گھر کی چھڑے. ایتھے صدیق عقیدہ دیتا. کی عقیدہ؟ آقا پوچھیا گھر کی چھڑے. ابو بکر نے جواب دیتا اب کئی تو لہم اللہ و رسولہ میں گھر اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا. اللہ عرض کیتی میں گھر اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا. فتوہ لگدا تے صدیق تے لگدا کہ اے ابو بکر نبی تیرے سامنے کھلوتا ہے گھر کینوں چھڑے ہی. بلکہ آقا نے تصدیق کی تھی نتیجہ نکلیا ابو بکر صدیق دا عقیدہ نبی یہاں بھی ہے وہاں بھی ہے. اے عقیدہ صحابہ دا. ہن اگے چل جناب عمر دا عقیدہ میرے نبی دے بارے. جس وقت بدر دے لوگ قیدی ہوئے آقا مشورہ کیتا کی کیتا جائے. عمر نے مشورہ دیتا یا رسول اللہ اگر میری منو تے انج کرو ابو بکر دا پتر اے دے حوالے کرو میرا ماموں میرے حوالے کرو.
حمزہ دا بھائی اے دے حوالے کرو اسی ہتھاں نال گردنا قلم کریے لوکاں نو دسیے ساڈیاں رشتہ داریاں بھی مصطفیٰ نال ساڈیاں وفاداریاں بھی مصطفیٰ نال اے عقیدہ دیتا آقا دے صحابہ نے اگے آگے جناب عثمان غنی حدیبیہ دے مقام تے جدو آقا ٹھہرے جناب عثمان نو بھیجیا جا جا کے کافران نال گل کر اسی لڑن نہیں آئے آقا نے عثمان غنی نو بھیجیا حدیبیہ تے رکے جا عثمان کافران نال گل کرو دو کافران دا قبضہ سی اجے مکہ فتح نہیں سی ہویا مدینے حضور آئے سن حضور فرمایا عثمان جا کے کافراں نال گل کرو اسی لڑن نہیں آئے عمرہ کرن آئے ہاں سانو کعبے دا طواف کرن دتا جائے عمرہ کرن دتا جائے عثمان آئے کافراں نال گل کیتی تے انہاں آکھیا عثمان اساں تیرے نبی نو کعبے وال ویکھن وی نہیں دینا تو ویکھنا تے ویکھ اساں تیرے نبی قلم رکھ کے سرکار دے قدم پھڑ کے عرض کیتی سونیا واللہ لا امحوک ابدا مینوں اللہ دی قسم ہے میرا ہاتھ کٹ سکدا نام محمد مٹا نہیں سکدا اے میرے آقا دے صحابہ نے عقیدہ کی دیتا یا رسول اللہ ہاتھ کٹ سکدا ہے نام محمد مٹا نہیں سکدا شروع تو ٹھل ماریا گیا آج تک کوشش کیتی جا رہی کفر دی سازش لیکن یاد رکھنا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے سیدی یا رسول اللہ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا یہ تو ذکر اسی تو بعد ہی کر رہے ہیں یہ پہلیاں کتاباں اندر بھی ذکر میرے تو پہلے تسی سن رہے سے رب فرماندا ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اسا اپنے محبوب دا ذکر اور محبوب دے غلاماں دا ذکر پہلی کتب اندر بھی کر چکے تورات اندر زبور اندر میرے آقا کریم دا ذکر انجیل اندر میرے آقا کریم دا ذکر اسی واسطے تے ہر نبی میرے نبی دا ذکر کردا ہے ہر نبی اپنے اپنے دور اندر میرے آقا دا ذکر کردا آیا وقت دے دامن گنجائش نہیں ضمناً عرض کرا جناب آدم تو شروع ہو آدم نے میرے آقا دا ذکر کیتا جدو اللہ نے فرمایا جنت وچ ہر شے تیری پر لا تقربا ہذہ الشجرہ اس درخت دے قریب نہیں جانا اے دے دانے دے نیڑے نہیں جانا جناب آدم او دانا کھایا لغزش ہوئی اللہ نے جنت چوں نکلن دا حکم دیتا علماء فرماندے 300 سال اللہ دی بارگاہ اندر التجاواں کیتیاں یا اللہ میری توبہ قبول کر مینوں معافی دے رب نے توجہ نہ فرمائی 3 صدیاں گزر گئیاں جناب آدم اچانک یاد آیا جدوں میں جنت وچ ساں جنت دیاں کھڑکیاں تے جنت دیاں درختاں تے درختاں دے پتیاں تے روشن داناں تے دروازیاں تے ہر جگہ تے اللہ دے نا دے نال ایک نا سی او کیڑا نا اسم محمد صلی اللہ علیہ وسلم سوچیا یقیناً کوئی رب دا پیار ہے عرض کیتی یا ربی اسألوک بحق محمد مولا محمد دے صدقے میری توبہ قبول کر رب نے فرمایا اے آدم 3 صدیاں گزر گئیاں تو منگدا پیا سنی تے گئے پر میں توجہ نہیں کیتی لیکن ہن تو یار دا ذکر کیتا مصطفیٰ دا واسطہ پایا اے مینوں اتنا پیار ہے میں تقدیر بدلاں گا محمد دا واسطہ رد نہیں کراں گا ہن سنی جایا جے جناب آدم کیتا ذکر مصطفیٰ ادھر بھی میرے بل جناب آدم ذکر مصطفیٰ کیتا جناب نوح دا دور آیا
دعا کیتی یا اللہ رب لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ جڑا میرا منن والا بچ جائے باقیاں نو غرق کر. فرمایا کشتی بنا، کشتی چ منن والے سوار کر، زمین چو پانی نکلے گا، آسمان چو نکلے گا، ہر بندہ غرق، تیری کشتی والے بچن گے. اللہ دے حکم تے کشتی بنائی، منن والیاں نو سوار کیتا، زمینوں آسمان چو پانی نکلیا، ہمالیہ ڈب گیا، پہاڑاں دیاں چوٹیاں ڈب گئیاں. ایک مقام تے جا کے کشتی تھوڑی ڈولی، قوم نے آکھیا اے اللہ دے نبی لگدا ڈبن لگی. آپ نے فرمایا نہیں ڈب دی، میری اللہ نال پکی گل ہوئی. آکھن لگے تواڈیاں گلاں نے ساڈیاں تے نہیں، سانو بھی تسلی دیو. رب نے فرمایا اے پیارے نو جے کشتی نو قرار دینا اور قوم نو تسلی دینی، کشتی دے فرنٹ تے محمد لکھ، کشتی دے فرنٹ تے لکھ اسم محمد. جناب نو نے پانی چ انگل پائی، پانی نال محمد لکھیا. ہن تسی بھی دیوار تے لکھو پانی نال، ہوا لگے گی چند منٹ تو بعد او خشک ہو جائے گا، پھر لکھیا نظر نہیں آئے گا. او جتھے نو نے لکھیا پانی نال لکھیا، کشتی دے متھے تے لکھیا. پینٹر نہیں بلایا، کاتب نہیں بلایا، پانی دیاں تھپیڑاں ٹکرا رہی ہیں، ہوا دے جھونکے آ رہے، پر نام محمد مٹیا نہیں. وجہ کی ہے مٹ گئے مٹتے ہیں، مٹ جائیں کہ دشمن تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. تو مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، جناب نوح دے دور وچ میرے نبی دا ذکر، اگے آگے جناب ابراہیم خلیل اللہ، 1,24,000 کم و بیش انبیاء دی تعداد ہر نبی نے ذکر کیتا، کیونکہ عالم ارواح چار نبی دی روح سی جدو وعدہ میثاق لیا گیا. وقت دامن وچ گنجائش نہیں، میں ضمن عرض کردا جا رہا ہوں. کئی ہزار نبیاں دا باپ ابراہیم خلیل اللہ بیت اللہ دی تعمیر کردا تے ساری آزمائشاں مکمل ہو گئیاں. وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. اللہ فرماندا ہے خلیل میں جس امتحانی تینوں آزمایا تو ہر امتحان وچ پورے نمبر لے، ہن تو منگے گا میں دیاں. اگے میں منواندا رہیا تو مندا رہیا. اے خلیل ہن تو منگ. خلیل نے عرض کیتی مولا میری پیدائش اس وقت ہوئی جدوں ہر گھر وچ پتر جمدا سی تے نمرود قتل کرواندا سی. میری ماں نے غار وچ جنم دتا، میری پرورش ایک غار وچ ہوئی. میری ماں دودھ پلا کے واپس آ جاندی سی، پھر مینوں دودھ پلان جاندی سی. پھر جدوں میں جوانی چڑھیا میں نمرود نال مناظرے کیتے، مبالے کیتے، 99 سال دی عمر وچ پتر دتے اور پھر اودے تو جدائی پائی، بیوی تو جدائی. جدوں پتر جوان ہویا اودے گلے تے چھری رکھائی، پھر اس تو بعد بیت اللہ دی تعمیر کروائی. یا اللہ کیا اے قربانیاں قبول نے؟ قدرت دی آواز آئی اے خلیل ہر امتحان وچ تیرے پورے نمبر نے، ہن منگ میں عطا کرا. خلیل نے آکھیا مولا ہر قربانی دی برکت نال جے اجرت دینیاں تے ربنا وبعث فیہم رسولا، مولا رسولاں دا رسول عطا کر، رسولاں دا رسول عطا کر. اتنیاں قربانیاں دا صلہ یا اللہ رسول بھیج. کی کرے؟ توجہ کرنی، یتلو علیہم آیاتک، تاکہ تیری آیات تلاوت کرے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، کتاب و حکمت دی تعلیم دے وے. وَيُزَكِّيهِمْ، تے پلیتاں نو پاک کرے. یار تسی توجہ میرے وال کرو. پلیتاں نو کی کرے؟ پلیتاں نو کون کرے؟ او آن والا رسول تشریف لے آئے، تیری آیات تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے. پلیتاں نو بولو یار ادھر مہمان آگے ماشاءاللہ علماء کرام تشریف لے، اہلاً وسہلاً مرحبا. وعلیکم السلام. توجہ ہے، او رسول بھیج جڑا کتاب و حکمت دی تعلیم دے، آیات تلاوت کرے تے پلیتاں نو
اور پلیتاں نو کی کرے؟ یہ کون آکھ رہا خلیل؟ رب نے قرآن دی زینت بنائے الفاظ، یا اللہ اور رسول بھیج جڑا تیری آیات تلاوت کرے۔ تسی ایک باری سجے کبے ویکھ لو تو میں انہیں تک انتظار کر لینا۔ یا اللہ اور رسول بھیج جڑا پلیتاں نو، کون کہہ رہا ہے؟ خلیل۔ میرے نبی تو 2600 سال پہلے پتہ لگا، خلیل نے کئی صدیاں پہلے دس دیتا بھی پاک کعبے نہیں کرنا، پاک مصطفیٰ دی نگاہ نے کرنا۔ پاک مصطفیٰ دی، اگر کعبے نے پاک کرنا ہوندا تے ابو جہل کعبے دا متولی سی، ابو لہب کعبے دا پڑوسی سی، پلیت دے پلیت رہے۔ پاک ہون تے آیا حبش دا رہن والا بلال پاک ہو گیا، فارس دا رہن والا سلمان پاک ہو گیا، روم دا رہن والا صہیب پاک ہو گیا۔ جڑا میرے نبی دی نگاہ چ آیا، عبداللہ ابن عثمان ابو قحافہ آیا صدیق اکبر بنا دیتا، عمر آیا فاروق اعظم بنا دیتا، عثمان آیا غنی کر دیتا، علی آیا شیر خدا بنا دیتا، بلال آیا مدینے دا تاجدار کرم تے آیا تے کعبے دی چھت تے چڑھا دیتا۔ وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ اس طرح اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اور ایمان آلیاں واسطے جنہ دے گلے چ غلامی مصطفیٰ دا پٹا۔ ولکن المنافقین لا یعلمون، منافقوں کی پتہ عزت کی۔ یاد رکھنا بلندیاں ملدیاں جے حضور دے صدقے۔ طبقات ابن سعد پڑھ، میرے مصطفیٰ کریم تشریف فرمان احد دا میدان ہے، صدیق اکبر حضور دے کول نے، ایک صحابی حضرت شماس بن عثمان کافراں نال لڑ رہے ہیں، اچانک انہاں دی نظر پئی بھی حضور بیٹھے نے، صدیق اکبر دی ادھر توجہ نہیں، ایک کافر تیر لے کے آیا حضور نوں مارن واسطے۔ انہاں ویکھیا بھی وہ سامنے تیر والا آ گیا، انہاں پھر ادھر ویکھیا تے ایک بندہ ادھروں آ گیا، ایک پچھو آ گیا ایک سجیوں، ہن چاراں پاسوں تیراں نے حضور نوں گھیریا تے شماس اٹھے نس کے جا کے حضور دے ارد گرد انج کر کے گھومنا شروع کر دیا۔ اتنی سپیڈ ماری، جذبہ ایمانی بھی سی پھر مدد خدا بھی سی، اتنی سپیڈ گھومے جڑے تیراں دی بارش ہوئے نا، ایک تیر حضور وال نہ جان دیتا۔ جتنے تیر سن وہ اپنے تے برداشت کیتے تے جدو تیر مک گئے شماس حضور دے قدمہ چ گرے تے کوئی جسم دا ایسا حصہ نہیں جتے تیر نہیں لگا، سارے تیر اپنے تے برداشت کیتے۔ پھر کچھ لمحات تو بعد حضرت شماس بن عثمان دی روح پرواز کر گئی تے شہید ہو گئے، شہادت دا رتبہ اللہ نے عطا کیتا۔ صحابہ نے عرض کیتی آقا کی حکم ہے دے بارے چ؟ حضور فرمایا کہ شہید نو غسل اور کفن نہیں، اے دا جنازہ بھی نہیں پڑھنا۔ آقا کریم نے کی فرمایا دا جنازہ بھی کیوں نہیں پڑھنا؟ صحابہ نے عرض کیتی آقا جنازہ کیوں نہیں پڑھنا؟ حضور فرمایا جنازہ پڑھیا جاندا ہے یا اصال ثواب واسطے یا درجات دی بلندی واسطے۔ گناہگار ہوئے او دے واسطے اصال ثواب دا سبب بندا ہے، اگر نیکوکار ہوئے تے درجات مزید بلند ہوندے نے، اے دا نہیں پڑھنا۔ آقا پھر درجیاں دی بلندی واسطے پڑھ لیے، نیک تے ہے پکا جنتی ہے، تہاڈا تحفظ کردیاں تہاڈی عزت تے پہرا دیندیاں گیا ہے۔ آقا پھر جنازہ درجات دی بلندی واسطے پڑھ لیے۔ حضور فرمایا نہیں یہ جنازے دی ضرورت اس تو نہیں، اس میرے قدمہ جام شہادت نوش کیتا ہے تے میں جنت وچ دا مرتبہ ویکھ لیا، رب ایڈے اونچے درجے تے بلندی دے دیتی، اس تو اگے درجہ ہے ہی کوئی، اس تو اگے درجہ ہی کوئی نہیں ہے۔ یہ عقیدہ صحابہ دا۔ میں شروع گل اتنے کیتی ہے نا کہ بھئی عقیدہ او جڑا حضور دے صحابہ دا عقیدہ، ساڈا عقیدہ بھی ہو۔ اگر کوئی بندہ کہ جی صحابہ کا عقیدہ یہ تھا کہ حضور کو حرف ندا سے پکارتے، مثلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں جویں پیچھے عرض کیتی حضرت ابو ہریرہ نے حافظ واسطے عرض کیتی، او تے حضور موجود سن، ادو مدد کرتے سن، ہون نہیں کرتے۔ تے میں پھر پوچھاں گا بھی 6 صدیاں بعد میرے نبی دے وصال تو 6 صدیاں بعد مولانا اشرف علی تھانوی بہت بڑے عالم نے دیوبند مسلک دے، انہاں لکھیا، دیگر علماء نے لکھیا، علامہ خرپوتی نے قصیدہ بردہ دی شرح قصیدہ خرپوتی اندر لکھیا، دیگر جتنی شروعات نے قصیدے دیاں او دے اندر لکھیا گیا کہ حضور دی ظاہری حیات کو وصال با کمال تو 600 سال بعد امام شرف الدین بصیری 12 سال فالج دے مرض وچ مبتلا رہے، 12 سال فالج ہو گیا، بہ نہیں سکدے، چل نہیں سکدے، بیٹھ نہیں سکدے۔ چھڑ دے تھوڑی دیر، بس میں تھوڑی دیر بعد تقریر ہوں جی چھڑن لگا۔ بہ نہیں سکدے، چل نہیں سکدے، بڑے بڑے حکیم طبیب آئے، امام شرف الدین بصیری بڑے بڑے علاج کرائے لیکن کوئی صحت نہ ہوئی، افاقہ نہ ہویا۔
آخر ایک طبیب آیا، بڑی شہرت، بڑے چرچے، انہیں آکے آکے امام صاحب بس موت دی تیاری کرو، قبر دا انتظار کرو، کفن دی تیاری کرو، بس ہون تہاڈا سوائے موت دے کوئی علاج نہیں۔ ایک کہہ کے ٹر گیا تے رات ہوئی، امام شرف الدین نے مدینے وال منہ کر کے آکھیا بھی دنیا دے طبیباں جواب دے دیتا ہے، اے طبیب اعظم تہاڈی طرفوں تے جواب نہیں نا۔ انہاں قصیدہ لکھیا، یا اکرم الخلق مالی من الوذ به سوا کائندہ حلول الحادث العممی، اے دکھی وقت داد رسائی کرن والے جدو مینوں مصیبتاں گھیریا میرا تیرے سوا پرسان حال کون؟ مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ ایک قصیدہ لکھدیاں سو گئے، 6 صدیاں گزر گئیاں میرے نبی نو تے اکھ سو گئی، مقدر جاگ گیا، اکھ سو گئی، مقدر جاگیا، میرے آقا دی خواب اندر زیارت ہوئی، عارف کھڑی میاں محمد بخش آ فرماندن سپنے دے وچ ملیا ماہی گل وچ پا لیاں باواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے پھر وچھڑ نہ جاواں، ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑا، جی کردہ تینو کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا، جی کردہ تینو کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا۔ میرے آقا خواب چائے سرکار فرمایا اٹھ بوسیری، آقا فرمایا اٹھ بوسیری، لے بلایا جو آ میں آ گیا ہوں، اور جس میرے نبی دا عشق سینے وچ رکھیا اظہار نہیں بھی کیتا، کوئی مینوں دسے کہ ابو ایوب انصاری آقا نو دعوت دیتی ہوئے، سرکار نو کوئی خط لکھیا ہوئے کہ میرے گھر تشریف لے آؤ، بلکہ بوا بند کر کے رو رو کے عرض کر دن سیدی یا رسول اللہ ایک واری لنگ آ تو ساڑی جاتے داریاں کرے ساں سکا لہاتے۔ اے بولی حضرت خواجہ غلام فرید دی، اے میں اہل عشق واسطے انہاں دے ذوق واسطے پڑھے، آپ سرائے کی چرز کر دیں کہ سونے ایک واری میں غریب دے گھر ویا، پھول پان مصری لاچیاں منگے سا، ایسی آئیے نا پھول پاندے ہو سانو ہار پاندے ہو تے مٹھائیاں تے تحفے تے مصری رکھی ہوں گی، خواجہ غلام فرید آدھے سیدی یا رسول اللہ تشریف لے آؤ، پھول پان مصری لاچیاں منگے سا، اترے گلابے مل مل دھویسا، آقا میدی لویسا سیرے پویسا، کول بٹھیسا دولہ بنا کے، وقت دے دامن گنجائش نہیں، حق پری عرض کیتی آقا تشریف لے آؤ، بوسیری تے کرم کیتا، ابو ایوب انصاری تے کرم کیتا، ایک واری میں غریب دے گھر آؤ، اگے پتہ کی آکھیا کہ پھر جدو تسا کرم کر دینا تے آن تو بعد جان دا ارادہ کرو گے، میں جان نہیں دیاں گا، پوچھیا کی کرو گے، آکھن لگے ونجن جو لگے سو تے ونجن نہ دے ساں، کل پا کے پلڑو تیڑی منتاں کرے ساں،
آقا بنجن جو لگے سو بلکہ آکھیا پھر تسی وقت دیو گے پھر جان دا ارادہ کرو گے میں انداز بدلاں گا زورے جے ویسو تے ونجن نہ دے ساں سر رکھ کے قدمی تیڑی منتا کرے سا انجے میں بکریاں کیوں حبا پہ ہمارا خود تک جے گھن سو آقا جی آکے میں بڑکا نہیں مار رہا تو آ کے ویکھ نہیں لینا آقا مہربانی کرو ایک باری کرم کرو تے پھر ایک مقام تے کی آکھیا اہل عقیدت ذرا توجہ کرے آج ایک مقام تے آکھیا تن تندور ہڈاں دا بالن اسا ہاواں نال تپایا کپ کپ بکیاں اسا پیڑے کیتے اتوں عشق پلے تھن لایا تن دی ہانڈی من دا سالن اتوں لون صبر دا پایا غلام فریدا میں تا ساری تیری تینوں اجے اعتبار نہیں آیا میں سارے دا سارا تیرا اور پھر حضرت پیر سید علی حیدر شاہ بولے کہ تواڈا باغ تے بہار اودے وچ پھل تے بڑے ہون گے تے سیدی یا رسول اللہ میں غریب نو وی اس باغ وچ شامل کرو تے بے شک پھلاں وچ نہیں کنڈیاں وچ رکھ لو تیرے باغ بہاراں گلزاراں وچوں ایک ڈھینگڑ کنڈڑا میں بھی سہی تیرے اٹھاں کھوڑیاں مچھی وچوں ایک بھیڈ دا دمبڑا میں بھی سہی تیرے عالم فاضل مفتی بوتے وچ مسخرہ بھنڈڑا میں بھی سہی تیرے شیراں دے گل سنگل حیدر شاہ وچ کتڑا مندڑا میں بھی سہی یہ عقیدت والے نہیں گلاں یہ اہل عشق لوگ ہیں حضرت وقت دا بہت بڑا محدث اور بہت بڑی علمی شخصیت اللہ پاک انہاں دا سایہ سلامت رکھے حضرت سیدنا پیر سید منظور احمد شاہ صاحب جامعہ فریدیہ سائیوال والے آپ بڑی خوبصورت ایک گل لکھتے ہیں اے گل کر کے تقریر مک گئی توجہ کرنا اے بھائی اے گل مکمل کر کے میں تقریر چھڑن لگا اچھی وان لگو سبحان اللہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ ثنا خان مصطفیٰ علماء حق اہل سنت ایک گل مکمل کریں یہ پینڈنگ کر لیے پھر کسی موقع تے کر لیے کی خیال ہے نہیں تو میں تقریرہ روز کرنا میں کو پہلی باری تھوڑی ہیں یہ تے وہ نہیں چھڑدا جڑا کدی کدی سپیکر تے چڑھے میں تے دن رات ہی کام میں تے جدو ٹرن لگا لوگا دن درداں دے قصے تے مرداں دے حصے سوڑا سو کڈام وقت ڈیسو کے کہنا سرکار دی نوکری کر رہے ہیں نا ہر بندہ ہی ماشاءاللہ جڑا حضور دی گل کر دو سارے ہی چنگے حضرت سید منظور احمد شاہ صاحب اے گل تساں بھولنی نہیں میں قیامت تک نہیں بھولو گے جب تک تہاڈی سامنے حصہ آئے توجہ کرنا آپ فرماتے ہیں بھائی مدینہ پاک دے اندر ہندوستان دا ایک حاجی مسجد نبی تو باہر گزریا نا ایک بلی بیٹھی بلی نو چوک کے جھولی چ پایا تے سٹور تو دودھ دا ڈبا لے کے پیش کیتا چند منٹ گل مکمل کرنی ذوق بڑا ہے وہ دودھ پیش کیتا نا بلی نے نوش کیتا خوش ہو گئے کہ حضور خوش ہو جائیں
کہ بلی نال میری وجہ تو پیار کیتا سی. روزانہ حاجی صاحب آن تے روزانہ بلی نوں چوک لین جی دودھ پیش کرن بلی پی لوے. ایک دن حاجی صاحب دا اپنا بیان سید منظور شاہ صاحب فرماندے میں خود اس گل دا راوی ہاں کہ او حاجی صاحب آدن حاجی دا نام سی حاجی اسماعیل تے ہندوستان نال دا تعلق سی. او کہ بھئی ایک دن میں دودھ پلا رہا تے میرے دل وچ خیال آیا کہ اے جڑی بلی ہے نا اے حضور دی نشانی بنا کے میں ہندوستان نال لے جانا بھئی یہ بلی میں نال لے جانا. حاجی صاحب دے دل وچ خیال آیا بلی نے دودھ چھڈ دیتا تاں تڑپ کے ماری چھال تے نس گئی. حاجی صاحب آدھے میں سمجھا فطرتی طور تے نس گئی کل پھر آ جائے گا. کہندے میں جننے دن اتھے رہا میں حج کر چکیا سا حج تو بعد میری مدینہ حاضری سی تے میں پھر بلی لبدا رہا جننے دن رہا مینوں بلی موڑ کے نہیں لگی. آکے میں سمجھ بھی نہیں آئی کہ نسی کیوں ہے. میں کہ جانور سی فطرتی طور تے نکل گئی. آدن جدو آخری دن آیا نا تے میں الوداعی سلام حضور دے روزے تے پیش کرن گیا تے جالیاں دے سامنے پہنچا تے بلی اتھے مل گئی. میں خوش ہویا لا بھی بلی لب گئی ہے میں لے جانی. آکھن لگے کہ میں جو ہی اکھاں بند کیتیاں بھی حضور نو سلام پیش کراں. کہن لگے جدو اکھاں بند کیتیاں اکھاں بند کرن دی دیر سی مکینے گنبد خضرا میرے سامنے آ گئے. کہن لگے سرکار نے فرمایا اے حاجی اسماعیل تیرا حج قبول کعبے دا طواف قبول حجر اسود دے بوسے قبول صفا مروہ دی سعی قبول عرفات دا رکن اعظم قبول سارے عمل قبول لکھ لکھ مبارکہ. میں خوش ہویا آقا بڑی مہربانی تے مدینے دی حاضری. سرکار فرمایا اے بھی قبول ہے جتنے سلام پیش کیتے نہیں اللہ تینوں برکت دے بار بار آئیں تیری حاضری قبول. ہن تیری واپسی دا پروگرام ہے لیکن یاد رکھی جاندیاں جاندیاں خیال کری میری بلی نہ لے کے جائیں. آقا نے فرمایا میری بلی نہ لے کے جائیں. عرض کیتی سونیا تسی جان دیو میں کوئی بے ادبی نہیں کیتی تواڈے درد دی نشانی سمجھ کے میرے اندر عقیدت آئی اودے اظہار واسطے میں سوچیا نسبت بنا کے لے جاواں گا. آقا فرمایا تیری نیت وچ شک نہیں تیری عقیدت وچ شک نہیں پر گل اے وے جدوں دا تو سوچیا اے بلی لے کے جاواں گا اس دن تو لے کے آج تک اے میرے روزے تے آ کے صبح و شام تیریاں شکایتاں لاندی ہے تے اکو ہی گل کر دیے تیرے ٹکڑوں پہ پلے آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا. بھئی کوئی گل کر دی سونے آجی میں نو تیرے در تو دور کرنا چاہندے میں نو سونے میں تیرے در تو دور نہیں ہونا چاہتا. تو دوستانے گرامی اگر بلی دے دل وچ میرے نبی دے شہر دا پیار ہوئے تے شہر چھڑنا نہیں چاہندی تے مدینے دا تاجدار ہو دے تے بھی نظر رکھدا تے جنہ بلی دی گل سنی تے اکھاں وچ آنسو آ گئے میرا نبی انہاں تے نظر شفقت نہیں فرماتا. تو اس واسطے حاضرین کرام مسلک اہل سنت و جماعت ایو عقیدہ جڑا صحابہ دا عقیدہ سی الحمدللہ ایک قرآن تو بھی ثابت مصطفیٰ کریم دے فرمان تو بھی ثابت. اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ تعالیٰ صدقہ محبوب کریم دا تواڈی میری حاضری قبول فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ.